فرانس دا گستاخ سی نبی پاک دا تو نے کیتی تیرے تے میرے نبی دی گستاخی تے جوید راز شاعر دا نام تے انہیں شعر لکھیا تے جواب شعر لکھیا جدوں انہیں گستاخی کیتی نا تے خالد پٹھان نے انہیں جواب دیتا کہ نبی تے گستاخ کانے کافی اکیلا خالد اکیلی گولی بانتے تھانے کچہریاں تے ہزاراں ججاں دی لوڑ کائی کہ نبی دے گستاخ کانے کافی اکیلا خالد اکیلی گولی بانتے تھانے کچہریاں تے ہزاراں ججاں دی لوڑ کائی نہیں علی بھائی نبی دے گستاخ کانے کافی اکیلا خالد اکیلی گولی بانتے تھانے کچہریاں تے ہزاراں ججاں دی لوڑ کائی نہیں کوئی جو کتا نبی تے بھونکے تیرا دھرتی تے جیتا بسے خدا نو تیرے نمازہ روزے زکاة حجاں دی لوڑ کائی نہیں خدا نو تیرے نمازہ روزے زکاة حجاں دی لوڑ کائی نہیں حاجی صاحب سے کہنو کہن دی چھک ہر کہن اس چھک کے چمجھنا ہے سکھ ہے کون مٹا سکتا ہے جتاتا ہے سکھ کے چمجھنا ہے تے کر پرواز بلندیاں تے پہ لاکھر چھک کے چمجھنا ہے باویں بھی کوٹھیاں راز ہومن پر کبارتا ہے کے چمجھنا باویں بھی کوٹھیاں راز ہومن پر کبارتا ہے کے چمجھنا ہے اب میں اشار کے صاحب ملتمس ہوں قاری صاحب کے ساتھ والے مہمان ہیں شہزاد قادری سے کہ وہ اپنی حاضری پیش کریں اور اس کے بعد بلا تاخیر قاری صاحب کے میں حوالے کر دوں گا آپ زوردار نعرہ سنائیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ کتفری تمام احباب درود پاک کا نذرانہ عقیدت شوق اور محبت سے پیش کریں کوئی بھی زبان خاموش نہ رہے مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ آل نبی سے پھر گئے عزت نہیں ملی جنت کی آرزو ملی جنت نہیں ملی دنیا کے سب یزید اسی غم میں مر گئے دنیا کے سب یزید میں مر گئے سر مل گیا حسین کا بیعت نہیں ملی سر مل گیا حسین کا بیعت نہیں ملی اور آج بابا جی کے دربار دی اس رونق کو ماشاءاللہ دیکھ کے میں جڑا کلام آپ کے سامنے پیش کرنے لگا کہ قبر وچ فرق پہ جانا ایک خاصاں دا تے آمدہ قبر وچ فرق پہ جانا ایک خاصاں دا تے آمدہ کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا قبر وچ فرق پہ جانا ایک خاصاں کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا قبر وچ فرق پہ جانا شیخ سیدھا کہ محمد دے وسیلے باج میرا پار نہیں ہونا محمد دے وسیلے باج میرا پار نہیں ہونا فرق پہ جانا ایک خاصاں دا تے آمدہ کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا قبر وچ فرق پہ جانا اور بچنا کتنی ہے انہاں بچنا جنوں مل گئی میرے
حشر وچ بے لگاماں دا قبر وچ فرق پہ جانا خاصاں دا تے آمدہ کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا قبر وچ فرق پہ جانا۔ اور آخر ایک شعر اولیاء اللہ دی شان پیش کر کے میری حاضری کامل ہن رب کو پاؤں پیارے رب راضی ہے نا دے ایویں نی پیر چوم دے اسی اللہ والیاں دے ہن رب کو پاؤں پیارے رب راضی ہے نا دے ایویں نی پیر چوم دے اسی اللہ والیاں دے خالق دی کل خدائی ہے انہاں دی بادشاہی جو چاہ دے کرے دے ان دین دے سپاہی بیٹھے تہن زمین دے پر دی تلا مکان دے ایویں نی پیر چوم دے اسی اللہ والیاں دے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ایک شعر پڑھنا ہے جو اس کے بعد قاری صاحب نے میں حوالے کر دینا ہے جو شعر ہے کہ جڑے شعر دے صدقے محنت پذیر آئی کہ فلک خوبصورت سجایا نہ ہوتا کسے شہدہ بھی اتسایا نہ ہوتا۔ قاری صاحب فلک خوبصورت سجایا نہ ہوتا کسے شہدہ بھی اتسایا نہ ہوتا نہ عرش و کرسی نہ چند تارے شب و روز میں نہ ہوتے نظارے نہ جنوں بشر نہ کوئی پرندہ حیاتی مواتی نہ مولا نہ زندہ نہ حورا نہ کسے نہ آدم نہ حوا نہ یعقوب یونس نہ یوسف زلیخا نہ تختہ تے تاجاں دے سلطان ہوندے نہ محلہ دے والی نہ دربان ہوندے کدے بھی کسے نوں نہ ملدی ہے زندگانی ہوائیں نہ ہوندی نہ ہوندا ہے پانی اور جو فرش تے خاکی نہ نوری زمانے تے کچھ بھی نہ ہوندا ظہوری کسے شہدہ بھی ایتھے سایہ نہ ہوتا جے رب نے محمد بنایا کسے شہدہ بھی ایتھے سایہ نہ ہوتا جے رب نے محمد بنایا نہ ہوتا۔ اب ان اشعار کی صاحب میں ملتمسوں حضرت علامہ مولانا جناب قاری غلام شبیر بڑائی صاحب الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ واہل بیتہ اجمعین اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ذالک الکتاب لا ریب فیہ هدى للمتقين صدق الله العظيم قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وحاكما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک پڑھ لو اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد بعدد كل معلوم لك باواز بلند مل کے پڑھ لو الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا امام القبلتین وسلم علیکہ وعلى آلکہ واصحابکہ یا جد الحسن والحسین۔ اللہ والے ہمیں پاک در اتے لگیاں عشق وفا دیاں منڈیاں نے علی اکبر سادہ کر دیا سادہ کر کے تھوڑا والیم کھول اللہ والے ہمیں پاک در اتے لگیاں عشق وفا دیاں منڈیاں نے لیاں توڑ دیاں ٹکٹاں کاملاں تو کئی طوائفاں تے کئی رنڈیاں نے
ਤੇ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਮਦੀਨੇ ਦੇ ਚੰਨ ਉਤੋਂ नेमतां जिन्ने जहान ते वंडियां ने मस्ती मौसम दी दसदी है पई नासिर जुल्फा मेरी सरकार ने छंडियां ने। अगर तुसी थके नहीं बैठे हो तो मैं एक बाबे दा एक शेर पढ़ना चाहना, क्योंकि एक बाबे दे दरबार पे हैं तो बाबा एडी शान वाला है कि जिदे दरबार या जिदी कबर की जियारत वास्ते गोलड़े दा लजपाल मेहरे अली आवे। बोलो थोड़ा जहा। मियाँ अली हैदर हाशमी मुल्तानी दरबार संदीलियां वाली शरीफ तो काजी गालिब ने जाविए थे आपका दरबार है। आपने बहुत सारे अबियात लिखे मगर एक बैत में जड़ा थोड़े सामने पेश कर रहे हैं कि बे बैदी बे ना 10 मुल्ला हिको अलिफ सिद्धा हम घत आया। रेंज तो नहीं पढ़िया जाना ना, और रात 12 बज गए तो मतलब मेरा कसूर तो कोई नहीं है। थोड़ा ज़ौक़ नाल करो एक सुभान अल्लाह कि बे बैदी बे ना 10 मुल्ला हिको अलिफ सिद्धा हम घत आया। वो यार कलोकड़ी रात वाला अज वेस वटा के वत आया। ते सोना मीम दा बुरका पहन के ते जुल्फां दे कुंडल घत आया। अली हैदरा पहले अहद है सी हुण अहमद बन के वत आया। अली हैदरा पहले अहद है सी हुण अहमद बन के वत आया। हजरत अल्लामा कारी शायद रजा सईदी साहब दीगर उलमाए कराम नात खान शीर लिसान नकीब महफिल मुअज़्ज़िज़ हाज़रीन महफिल एक शेर कितना हो थोड़ी नजर कर रहे हैं। अकीदे का शेर है पच जावे ते सुभान अल्लाह आख लवे है ना बच्चे ते साडा सौदा सानू हटा देवे है कि शैतान खड़ा है एक पासे रहमान सहाबा नाल खड़ा है। नहीं यार नहीं शैतान खड़ा है उस पासे रहमान सहाबा नाल खड़ा है। हर अकलमंद ते गैरतमंद इंसान सहाबा नाल खड़ा है। हर अकलमंद ते गैरतमंद इंसान सहाबा नाल खड़ा है। कारी साहब बड़ी तुहाडी तवज्जो बहुत चाहना कि कै नशा पी के लिखिए, कै नशा पी के लिखिए, कै पैसे लेके लिखिए, तारीख के वर्के पाड़ के सच कुरान सहाबा नाल खड़ा है। नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, नारे हैदरी, नारे ताकीद। कै नशा पी के लिखिए, कै पैसे लेके लिखिए, तारीख दे वर्के पाड़ के सट कुरान सहाबा नाल खड़ा है। अहबाब इकरामी कदर मैं मुबारक चलो किबला ने हुक्म फरमाया तो एक शेर में शाने आले बैत भी अर्ज कर देना। अच्छा चलो मैं शेर पढ़ देना जी। एक माथर लाल शायर हिंदू उस मेरे पीर हुसैन की तारीफ की थी। नाले पता भी लग जासी भी हिंदू लिखे तो मुसलमान सुनते किवें। पता तेरी दुनिया में है खुदाए हुसैन, वो जो है तेरी दुनिया में है खुदाए हुसैन, मेरा कोई नहीं है सिवाय हुसैन। और बात हिंदू की है ना मुस्लिम की, दिले पुरदर्द में है समाए हुसैन। और बड़ा कमाल शेर है कि मैं जो गंगा से पहुंचा कौसर पे, इस तारे वो गंगा ले असी कौसर आले, और मैं जो गंगा से पहुंचा कौसर पे, देख कर मुझको मुस्कराए हुसैन, देख कर मुझको मुस्कराए हुसैन। और उसके जीने का फायदा क्या है जिसके दिल में नहीं समाए हुसैन। मैं हिंदू हूं मगर मथुर, बखुदा दिल से हूं मैं फिदाए हुसैन, बखुदा
خدا دل سے ہوں میں فدائے حسین. تو پھر میں مجبور آئے گا لکھن دے کہ حسین دل وچ وسا کے رکھیے, مقدر اپنے بڑا کے رکھیے, تے سر کٹایا جے ملدا ہووے پھر نہ زندگی بچا کے رکھیے. ماشاءاللہ اللہ تہاڈا ذوق سلامت رکھے. علماء اکرام دا سایہ ساڈے سراں تے اللہ تادیر قائم و دائم رکھے. جتنا کہ تہاڈا ذوق ہونا ہے اتنا کہ میں سنانا ہے, تے میرا دل ہے کہ زیادہ قرآن نہ سنایا جاوے, کیونکہ ساڈے تے اعتراض ہوندے نے جی یہ بیلی پتہ نہیں کوئی ہندو دا ڈھولا تے کوئی ہندو دی کہانی تے سنو کے نہ تے لگے جاندے تے سنیاں کول تے قرآن کوئی نہیں. میرا دل کردا پیا اج اسی زیادہ تو زیادہ قرآن پڑھیے تاکہ پتہ لگے جیو جا قرآن سنیاں نو آمدا ہے اور جہان تے کہے نو آمدا ہی نہیں. میں آیت تلاوت فرمائی ذالک الکتاب, اے او کتاب ہے لا ریب فی جدے چ ریب ہے ہی کوئی. اگے جامن تو پہلے میں ایک جملہ آگ کے پھر اگلی گل کرنا کہ ذالک الکتاب. علماء جانتے ہیں اس بات میں کہ دور واسطے اسم اشارہ بعید, دور دی کوئی گل کرنی ہوئے, نیڑے واسطے اسم اشارہ قریب, اسم اشارہ قریب واسطے لفظ استعمال ہوندہ ہے حاضہ, اسم اشارہ بعید واسطے لفظ استعمال ہوندہ ہے ذالکہ. اللہ دے ذالک الکتاب اسم اشارہ بعید استعمال کیتا, حالانکہ قرآن تے ساڑھے سینیاں چ بھی موجود ہے. کتابی شکل اتنا پاکٹ سائز قرآن بھی مل جاندے, بندے جیب اچ پا کے برکت واسطے رکھ دیں, جدوں وقت ملے کھول کے تلاوت بھی کر لیں دیں. مولا اتنی قریب کتاب نو اسم اشارہ بعید لا کے آکھنا کی چاہنا ہے. مالک ارشاد فرماندہ ہے میرے بندے ہے تے بڑی دورو آئی آج تیرے قریب ہے, اسے واسطے ترجمہ ہے یہ وہ کتاب ہے لا ریب فی جدے چ شک دی گنجائش ہی کوئی نہیں. اگلا جملہ ہے ہدی للمتقین, اے متقیاں واسطے ہدایت. میری گفتگو اسے تے ہونی ہے کہ ہدایت ہے تقوی والے واسطے. جیویں نا ترجمہ سادہ کہ ہدایت ایک کتاب جدے شک کی کوئی نہیں, اے ہدایت ہے تقوی والے واسطے. اسی تے سادہ بندے اسے ان پڑھ دیہات دے رمن والے اسی سوچیا کہ ہدایت لینی چاہیے, ہدایت لمن واسطے گئے قرآن کو. قرآن نے فرمایا کہ ہدایت لینی ہے تو پہلے تقوی لے کے آؤ. نہیں یار مزہ نہیں آیا تھوڑا سنا. حضرت صاحب نے بھی آیت پڑھی ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین, اے ایمان والے ہو اللہ دا تقوی اختیار کرو تے سچیاں دے نال رل جاؤ, سچیاں نال رل جاؤ. ہن اسی آئے ہدایت لمن واسطے قرآن کو, قرآن آدھے پہلے تقوی لے کے آؤ پھر میں ہدایت دے سا. نواں مسئلہ پیدا ہو گیا, اسی تے سمجھیا کہ ہدایت ملنی ہے قرآن کو, اور واقعی قرآن ہدی للناس بھی ہے, ہدی للمتقین بھی ہے. ہدایت قرآن دیندہ ہے لیکن شرط لا دیتی تقوی لے کے آؤ. تو پتہ کر لویے کہ تقوی ہے کی شے, تقوی کی ہے تے ملدا کتوں. پتہ ہونا چاہیے نا بھی تقوی قیمتی کتنا ہے کہ جس تو بغیر قرآن جیسی عظیم کتاب ہدایت نہیں دین دی. جے تقوی دی اہمیت دا پتہ لگ جاوے تے پھر اسی اس کی تلاش بھی کر سکے کہ کس دکان تو, کس مارکیٹ چو, کس جگہ تو یا تقوی کنہ کولوں ملدا ہے. او کیڑے دکاندار ہیں جنہاں دے کول تقوی دی دولت ہوندی ہے, جنہاں پر رب آدھا ہے انہاں دے نال رل گیا ہے تے تقوی مل جاسی. بھئی دو سوال ہیں میں تلاش کرنے چاہیے. پہلا سوال دے کہ تقوی دی اہمیت کی ہے, ذرا توجہ فرماؤ. میں قرآن تھوڑا جا پڑھنا چاہتا. مالک نے ارشاد فرمایا انما یتقبل اللہ من المتقین,
نماز ہوے، روزہ ہوے، حج ہوے، زکات ہوے، صدقات ہوے، خیرات ہوے، تسبیحاں ہوے، ذکر ہوے، جو کچھ بھی ہوے، جو خیر دا کام ہوے، اللہ قبول ہی تقوی والےاں دا کرندا ہے۔ اچھا سبحان اللہ، تسی واقعی سارے بندے آکھ رہے ہو تے مینوں شاید اپنا فاصلہ اتنا ہے کہ مینوں گھٹ پیا سنیندا ہے۔ جے آخری بندے بھی ایک باری آکھو تے صحیح سبحان اللہ، اے ساڈیاں ماواں بہناں بھی آکھن سبحان اللہ۔ مینوں اللہ دی عزت دی قسم ہے، ممبر رسول تے بیٹھ کے خوش آمد واسطے نہیں، دل میرا آکھ رہا ہے کہ میں اس بات دی تعریف ضرور کراں کہ خوشی ہے کہ ساڈیاں محفلاں ساڈیاں دھیاں بھی سنن لگ پئیاں۔ جدو ساڈیاں بیٹیاں قرآن سن سن، اللہ اور اللہ دے رسول دا فرمان سن سن، حدیثاں سن سن، تے گھر دے وچ اگر بیٹی نے، گھر دے اندر عورت نے اگر دین نو پھیلانا شروع کر دیتا تے بہت جلد میری مسلمانہ دی جماعت اور میرے مسلک دی جماعت وچ بھی اللہ رسول دا دین تیزی انما یتقبل اللہ، انما کلمہ حسر، اللہ صرف در حقیقت اپنی بولی گل ہی سچی ہے، اللہ قبول ہی تقوی والےاں کولوں کردا ہے۔ تھوڑا جا پس منظر، آدم علیہ السلام دے دو بیٹے، ایک دا نام قابیل ایک دا نام حابیل، آپس وچ کوئی مسئلہ بن گیا، انہاں دے درمیان جھگڑا پیدا ہو گیا۔ حابیل نے آکھیا قابیل آپ انج کرنے ہیں، دو میں قربانی دینے ہیں، جدی قربانی رب قبول کر لوے او سچا، جدی قربانی رد ہو جاوے او جھوٹا۔ قربانی تو ماں بھائیاں نے دیتی، حابیل دی قربانی اللہ قبول فرما لئی، قابیل دی قربانی رد ہو گئی۔ ادو اصول ہے کہ قربانیاں اپنیاں، صدقات اپنے، خیرات دا سامان اپنا رکھ دیتا جاندہ ہے، آسمان تو اگ آکے جنہوں جلا دے ویا وہ مقبول ہے، جنہوں چھوڑ دے ویا وہ مردود ہے۔ گویا پیڑے پتہ لگ جاندہ ہے کہ اللہ دی بارگاہ مقبول کون ہے تے مردود کون ہے۔ بندے ساڑھے تے اعتراض کر دے نمیاں، یاری پکا کے آپ کھا لیں دے ہو، عرس لوا کے آپ کھا لیں دے ہو، ختم دیوا کے آپ کھا لیں دے ہو، سارا کوئی تو آپ کھا لیں دے ہو۔ اے ہمیں کھاون دا بہانہ بنایا ہے، اور میاں کھاون دا بہانہ نہیں، آقا دی ذات دی آمد تو پہلے ہر کہیں دی وانڈ پیڑے چو جاندی ہے۔ جدہ زہرہ دے بابا دی آمد ہو گئی، رب نے حضور دا صدقہ فرمایا تسی آپ بھی کھا لیا تو میں پردے رکھساں۔ میں پیڑے چ گندیاں کسے نہ کرے ساں، وانڈ نہ کرے ساں، اگلے جان ویکھی جاسی کہندیاں قبول تے کہندیاں نہیں، ایتھے ساریاں دے بھرم رکھی جاسے۔ ہن او دی تے قربانی ہو گئی رد، حسد اگے پیا چلدا ہے، اتو پیڑے چ بے بھرما ہویا تے کاوڑ چڑھ گئی۔ اس اگے اے دس قابیل بھائی نو آکھرے، اے دس باپ ہکو، ماں ہکو، قبیلہ خاندان ہکو، علاقہ ہکو، ہکے گھر دا مال، تو بھی قربانی دیتی میں بھی قربانی دیتی، میری رد کیوں ہوئی تیری قبول کیوں ہوئی؟ اس اگے اس گل دا میں تے نہیں پتا، میں تے ہکو گل جاننا، انما یتقبل اللہ من المتقین، اللہ قبول ہی تقوی ہو سی تے قبول ہو سی۔ گل سمجھ آ گئی نا جی، تقوی ہو سی تے قبول ہو سی۔ آؤ تھوڑا جا قرآن اور پڑھ لوی۔ ایک ولی دے دربار تے آئے بیٹھے ہیں، ولی کون ہے؟ ولی کون ہے؟ قرآن تو نہ پوچھئے کہ ولی کون ہے۔ اللہ نے فرمایا ان اولیاءہو الا المتقون، او دے ولی تے ہیں نہیں صرف تقوی آڑے۔ ان اولیاءہو الا المتقون، او دے ولی ہیں نہیں تقوی آڑے۔ یہ تو سمجھ لگ گئی، قرآن جیسی عظیم بے عیب لاریب کتاب نے دس چھوڑیا کہ اللہ دے ولی تقوی آڑے کنگنا آڑے نہیں، اللہ دے ولی تقوی آڑے چمکے آڑے نہیں، اللہ دے ولی تقوی آڑے دھومے آڑے نہیں، اللہ دے ولی تقوی آڑے چرس آڑے نہیں، اللہ دے ولی تقوی آڑے بھاگ پیون آڑے نہیں۔ جڑا اللہ دا ولی ہو سی
تو نہیں گئے ہو؟ چلو اللہ تھوڑا بھلا کرے تسی برداشت کر دیں. گل میری ہے نہیں، گل قرآن دی. ان اولیاء الا المتقون. اچھا ایک اور آیت پڑھ لیں گے. الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین. الاخلاء یومئذ، اس دن بڑے کھاٹے سجن ایک دوے دے دشمن ہو جاسے سوائے تقوی والے دے. پتہ لگا قبول مال تقوی والے دا، ولی اللہ دے تقوی والے. قیامت والے دن جدا کوئی کسی دا بیلی نہ بن رہے ہو سی، اتھے بھی تقوی والے کام آونا. تو پتہ لگ گیا تقوی بہت اہمیت والا ہے. اس سے میں اور بھی بہت ساری آیتاں پڑھ سکنا، لیکن میں تھوڑا جہا آگے جانا چاہتا. جدو تقوی دی اہمیت دا پتہ لگ گیا تے ہن لبنا نہیں چاہیے کہ تقوی لبدا کتوں. اس دکان دا پتہ لگنا چاہیے نا کہ اتنا قیمتی سودا کس بازار چ ملدا ہے، کس دکان تو ملدا ہے اور کیسے دکانداراں کولوں ملدا ہے. پھر قرآن پڑھنے ہیں. قرآن نے بڑا سادہ جہا کلیہ دسیا، وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ. جڑا اللہ دیاں نشانیاں دی تعظیم کرے انہاں دے دل تے تقوی آئے. اللہ دیاں نشانیاں دی جڑا تعظیم کرے انہاں دے دل تقوی والے. ہن اگوں نواں مسئلہ گیا سے ہدایت لمن اللہ کے قرآن آکھیا تقوی لے کے آؤ. کہ تقوی دی اہمیت دا پتہ کیتا تے ہن بازار لبن گئے تے تقوی دی اس بازار والے نوی گل دس چھوڑی کہ تقوی والا دل ہی انہاں ہے جڑے اللہ دیاں نشانیاں دی تعظیم کردے ن. لو جی ہن نشانیاں لبنیاں پہ گئیاں، اللہ دیاں نشانیاں لبنیاں پہ گئیاں. پھر میرا دل کرتا ہے اگر تھوڑا ذوق ہوئے تو قرآن پڑھ لئیے. قرآن نہیں دسیا ان الصفا والمروہ من شعائر اللہ. صفا تے مروہ اللہ دیاں نشانیاں چو ہیں. ساریاں نشانیاں نہیں، یا صرف یہ نشانیاں نہیں، اللہ دیاں بہت ساریاں نشانیاں چو. من بازیا لا کے دسیا اے بھی اللہ دیاں نشانیاں چو. بڑا عجیب سوال ہے، بڑی عجیب گل ہے. صفا مروہ ہے کہ دو پہاڑیاں مکہ شریف دے اندر کعبۃ اللہ دے نال، شمال مشرق صفا شمال مغرب مروہ. دو چھوٹیاں چھوٹیاں پہاڑیاں اللہ دے میریاں نشانیاں چوئن، بہت چھوٹیاں پہاڑیاں. سوال ہوتا ہے مولا کریم اتھے بڑے بڑے جبل ابو قبیس جیسے پہاڑ موجود ہیں، جبل احد جیسے پہاڑ موجود ہیں. مولا جے پہاڑ نو ہی اپنی نشانی بناونا ہی تے پاکستان اچ کیٹو پہاڑ موجود ہے، ماؤنٹ ایوریسٹ جیسی چوٹی موجود ہے. کسے اس بڑے پہاڑ نو اپنی نشانی بناویا. مالک نے فرمایا میں کسے دی بلندی نو نہیں ویکھ رہا، میں تے سجنا دی نسبت نو ویکھ رہا. نسبت نو ویکھ رہا. نسبت کی ہے تسی جان دے ہو. میرا خیال ہے اج راتی تے شاید اعلان نہیں ہو سکیا ذوالحج دے چند دا. تسی سنی ہے خبر؟ میرا خیال ہے نہیں ہویا. ہن 21 تاریخ نو اگر اعلان نہیں ہویا تے 21 تاریخ نو 10 دن لگ جاؤ سی. ہو گیا تے 20 نو ہو سی. ان نشانیاں دو پہاڑیاں کی تعلق انہاں دا اللہ دیاں نشانیاں نال؟ بہت بڑی گل ہے. یاد رکھو نشانی حقیقت نہیں ہوندی، نشانی اصل نہیں ہوندی. نشانی اصل تک پہنچن دا ذریعہ ہوندی ہے، حقیقت تک پہنچن دا ذریعہ ہوندی ہے. نشانی گائیڈ کر دی ہے. نشان ویکھ کے بندہ اصل تک پہنچ جاندہ ہے. مولا یہ دو پہاڑیاں تیرے تک پہنچنا ہوئے تے یہ دو پہاڑیاں کی میں تیری نشانی بن گئیاں. یہ تے بہت چھوٹیاں. مالک فرمایا چھوٹے بڑے دی گل نہیں، گل ہے نسبت دی. مولا کے دی نسبت دی گل پہ کرنا ہے. مالک نے فرمایا میرے ایک بندے دی ماں اپنے پتر دی پیاس بجھاون واسطے پانی دی تلاش انہاں دو پہاڑیاں تے دوڑ دی رہی. جتھے حاجرہ دے قدم لگ کے اسی انہاں پہاڑیاں نو بھی اپنی نشانی. اچھا ذہن خیال آیا مولا حاجرہ تے اپنے پتر دی پیاس واسطے
کہ مینوں پانی مل جائے میرا بچہ پانی پی لوے وہ جان جان آ جاوے اس پر بھجدی رہی انہاں پہاڑیاں تے چڑھ کے ویدی رہی کہ کدوں پانی نظر آ جاوے دنیا دی کوئی ماں بھی ہوئے او دا بچہ پیاس نال نڈھال ہوئے او ترلا بھی کرسی کوشش بھی کرسی او دی وجہ ماں جو ہے آپ تے بھکھی گزارا کر سکتی ہے اولاد نو بھکھیا نہیں رمن دیندی برداشت نہیں کر سکتی توڑا ذوق بن گیا ماما بہنا موجود ہیں ایک جملہ آکھ کے میں آگے جانا چاہنا ایک دوست نے آکے اسی گھر دے 5 افراد آسے 4 اسی بہنا بھائی تے 5ویں ساڑی ماں آئی گھر دے حالات بڑے مشکلان کدی روٹی پکدی آئی کدی نہیں پکدی جے پکے بھی آنا تے گھارے جے صرف 5 روٹیاں پکدیاں 6 یا 7 یا 8 10 پکاون دی گنجائش کوئی نہیں آئی جدو گھارے کوئی کمی کمزوری ہوندی آئی تے روٹیاں 4 پکنا نہ 5 نہ پکنا اماں دی آئی پوتر تسی ایک کھا لو مینوں اج بھوک کوئی نہیں بعد وچ پتہ لگا بھوک ہوندی آئی مگر ساڈی بھوک تے قربان کر چھڈدی ہے بس شکر چلو اتنی دیر تسی چلے نال میں بھی تھوڑی گفتگو کے لے مولا نماز تے پڑھی کوئی نہیں حضرت جی صفا مروہ دی صحیح دے درمیان نہ حاجرہ پاک کوئی نماز پڑھی نہ ساڑھے تے کوئی واجب ہے آج بھی کوئی حاجی جائے کوئی عمرے والا جائے کوئی زائر جائے 7 چکر ہی لانے اتھے نماز کوئی نہیں تے جے کوئی حاجی کوئی عمرے والا صحیح نہ کرے بھامے اتھے نماز کوئی نہیں بھامے اتھے سجدہ رکوع کوئی نہیں لیکن عبادت باقی بھی قبول نہیں ہوندی مالک نمازاں تے اس نہیں پڑھی گیا مالک نے فرمایا نمازاں لے بے شمار ہو سن میں ہر کسی دیاں بھی نمازاں قبول نہیں کردا میں نمازاں انہاں دیاں قبول کرنا جنہاں دے سینے چ میرے مصطفیٰ دی محبت نشانیاں پتہ لگا جتھے اللہ دے نیک بندیاں دے قدم لگن او چائی بڑھ جاندیاں اللہ دیاں نشانیاں اچھا ان ماں دے قدم لگے تے او پہاڑیاں نشانیاں بن گئیاں تے جس بیٹے دی ماں ہومن دی وجہ تو ایک فیض ملیا جتھے اس بیٹے نے اڈیاں رگڑیاں تے پانی نکلے آئی بھئی وہ زمزم بھی اللہ دی نشانی ہویا کہ نہ ہویا حضرت جی جتھے ابراہیم علیہ السلام دے قدم لگے اللہ نے پتھر میں حکم دیتا اے پتھر میرے خلیل دے قدمہ نو اپنے سینے چ جذب کر لا اپنے دل چ رکھ لے قیامت تک آون والی امت مصطفیٰ واسطے اے حکم جاری کر دینا ہے کہ اے میرے محبوب دی امت جتھے ابراہیم دے قدم لگے نو جائے نماز بناؤ تو پتہ لگا جتے خلیل اللہ دے قدم لگنا وہ بھی اللہ دیا نشانیاں چوں جتے حاجرہ دے قدم لگنا وہ بھی اللہ دیا نشانیاں چوں جتے اسماعیل پاک اڈیاں رگڑے وہ جگہ بھی اللہ دیا نشانیاں جڑا وہ پانی نکلے زمزم دا چشمہ وہ پانی بھی اللہ دیا نشانیاں توجہ ہے تھوڑا جے آگے چلے انہیں پانی قدمہ نو چوم کے نکلے اسماعیل علیہ السلام نے اگر توجہ ہوئے تو میں کھول توڑی چھولی ہے پامنا چاہتا پانی اتنا بے مثل و بے مثال ہے کہ پوری کائنات زمزم دے پانی جیسا پانی کوئی ہر پانی اگر اللہ دی مرضی ہوئے تو صرف پیاس بجھا سکتا ہے وہ بھامے امپورٹڈ پانی فرانسی چکے ہونا ہے صرف پیاس بجھا سکتا ہے وہ جے اللہ دی مرضی ہوئے تا اے وہ پانی ہے جڑا پیاس بھی بجھائیدہ ہے بھوک بھی مٹائیدہ ہے دنیا دا ہر پانی اگر اوپن چھوڑ دیتا جائے کھلا چھوڑ دیتا جائے کچھ عرصے بعد اس کا ذائقہ بھی بدل جاندہ ہے اس کا رنگ بھی بدل جاندہ ہے اگر زیادہ دیر پیار ہوئے تو دے چکائی بھی جم جاندی ہے اے ایسا پانی ہے انہوں بشک کھلا چھوڑ دے نہ ایدہ رنگ بدل دا ہے نہ ایدہ ذائقہ بدل دا ہے نہ ایدہ چکائی پیدا ہوتی ہے دنیا دا ہر پانی خراب ہو سکتا ہے جس پانی نے چمے اسماعیل دے قدمانوں
وہ پانی خراب نہیں ہو سکتا. اور میاں ذرا گل نو سمجھو, جڑا پانی چومے اسماعیل پاک دے قدماں نو, کائنات وچ اس جیسا پانی کوئی نہیں. جڑا حسین چومے مصطفیٰ دی زبان نو, اس جیسا کائنات اس جیسا پانی کوئی نہیں. بھئی جے نبی دے قدمہ نال لگ جاوے, قدمہ نال ذرا غور کرنا, جے تلیاں نال لگے پانی, تلیاں نال لگے پانی اسماعیل پاک دیاں نال, تے اس پانی جیسا پانی کائنات وچ کوئی نہیں. تے جس حسین نو میرے نبی نے زبان چسائی ہوئے, زبان افضل کے تلیاں افضل, انہاں زوات مقدسہ دا تے لو افضل, لیکن پھر بھی پورے جسم دا سردار سر, تے اس سر دے وچوں زبان ہے جس تے ہر وقت اللہ دا ذکر جاری رہندا ہے. جس پانی نے چومیا نبی دے قدماں نو, اس جیسا پانی کوئی نہیں. جس حسین نے چومیا رسول اللہ دی زبان نو, اس حسین جیسا کائنات ہے. اچھا, جس نے تعظیم کی تھی اللہ دی نشانی, او دا دل تقوی والا ہے. اگر ہاں ٹھردا پہ دے اور جگہ تو قرآن نہ پڑھ رہے, تاکہ پتہ لگے تقوی ہے. سورہ حجرات 26واں پارہ آیت نمبر 3, خالق نے ارشاد فرمائے, ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ, بلا شبہ وہ لوگ جڑے اپنیاں آوازاں رسول اللہ دی آواز تو نیواں رکھ دے. کچھ لوگاں دی گل ہو رہی, انداز بڑا عجیب ہے. پہلی آیت بھی شروع ہوئی یا ایھا الذین آمنوا, دوسری آیت بھی شروع ہوئی یا ایھا الذین آمنوا. پہلی آیت فرمایا یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ. دوسری آیت شروع کی تھی یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون. کدی کدی تے میری قوم قرآن تے بھی سبحان اللہ آکھیا کرے. پہلی آیت بھی مومنہ نال گل, دوسری آیت بھی مومنہ نال گل. اچانک انداز تکلم اور انداز تخاطب بدل کے رب نے فرمایا ان الذین, کوئی بھی ہوئے بس کام میں کرے, یغضون اصواتهم عند رسول اللہ, میرے رسول دے سامنے اپنی آواز نو نیواں رکھے. مولا اگر کوئی آواز نیواں رکھے تے انہوں کی نام مل سی؟ مالک فرمایا انہاں لوگاں دے اسی امتحان لیا. اولئک الذین امتحن اللہ قلوبہم, دے دلان دا امتحان لیا. اچھا, امتحان زبان دا نہیں لیا. ہو سکتا ہے زبان چرب زبانی دی وجہ تو کوئی داشا مارن دی کوشش کرے. فرمایا زبانہ دا امتحان لیا, اسی امتحان لیا دلان دا. مولا نتیجہ کی نکلیا؟ فرمایا جڑے میرے رسول دا حیا کرن والے انہاں دے دلان دا امتحان لیا تے رزلٹ نکلیا اوے تے تقوی والے. اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی, اوے تے تقوی والے دے. ہن پتہ لگا جڑا اللہ دیاں نشانیاں دی تعظیم کرے وہ بھی تقوی والا, جڑا اللہ دیاں نشانیاں دا حیا تے ادب کرے وہ بھی تقوی والا, اور جڑا رسول اللہ دا ادب کرے وہ بھی تقوی والا. تے جدے کول ادب رسول بھی ہوئے, ادب اولیاء بھی ہوئے, ادب صلحاء بھی ہوئے, ادب صحابہ بھی ہوئے, ادب آل رسول بھی ہوئے. وقت بھی کافی
عرصہ رہو گیا تو میں جلدی جلدی دو ترے گلاں ہوں دو ترے گلاں میں تھوڑیاں جی کوڑیاں کرنیاں تاکہ میدے شیدے ٹھیک ہو جائے. ادب پہلا کرینہ ہے محبت کے کرینہ. ادب نہیں تے کچھ بھی نہیں. ادب نہیں تے کچھ بھی نہیں. حضرت عباس میرے مصطفیٰ دے چچا کسی نے پوچھ لیا اے حضرت عباس اے دسو تسی وڈے ہو یا حضور وڈے ہو؟ ذرا ادب سنے تسی وڈے ہو یا حضور وڈے ہو؟ آدن وڈے تو ہیں حضور بس 2 سال جم میں پہلے پہ آؤں. یار تسی پتہ نہیں کی سن رہے ہو. اتنا آکھنا بھی گوارا نہ کیتا کہ میں عمر وچ وڈا. او دی وجہ کہ حضرت عباس کو اپنا عقیدہ بھی دستے پے ہیں اس جہان وچ جمنے تو ہو سکتا ہے 2 سال میں وڈا ہوا باقی رہ کے حضور مقام دے اعتبار نال بڑے اس وچ بھی کوئی حضور جیسا نہیں عمر وچ بھی کوئی حضور تو وڈا نہیں بھئی جدوں حضور آن ادوں تے اللہ تو سوا اور شے ہی کوئی نہیں. یہ ادب ہے. حضرت عبداللہ ابن عباس مفسر قرآن آپ نے اگر کسی صحابی رسول تو حدیث لینی ہو گیا کہ آپ جا کے وہ دروازے تے بہ جاندے ہیں دستک نان دیندے کڑک دی ہوئی دھوپ وچ پسینے نال شرابور دروازے تے بیٹھے رہندے ہیں. جدوں خود صحابی رسول باہر نکلنا تے دیکھ کے حیران ہو کے آتے ہیں اے رسول اللہ دے چچا زاد بھائی تسی تشریف لے تے مینوں حکم کیوں نہ دیتا میں تواڈے کول آندا. آپ نے فرمایا نہیں میں لون آیا حضور دی حدیث. حدیث دا ادب ہے کہ جتنی دیر تسی اپنی مرضی نال گھارے تے رہو حدیث لمن والا دروازے تے کچھ بندے اس گل کی گواہی دے سن خصوصاً علماء کہ کچھ عرصہ پہلے ہر استاد دا اپنا کمرہ ہوندا ہے جنوں حجرہ آکھیا جاندا ہے. ہر مضمون دے استاد اپنے حجرے تشریف رکھدے ہیں شاگرد جاندے ہیں جا کے علم حاصل کردے ہیں. تہاڈی چپ تو قربان ہو جائے. شاگرد جا کے استاداں کولوں علم حاصل کردے ہیں. ہن شاگرد ہوندے نے اپنی کلاس وچ استاد ہوندے گل تو میں کر گیا جی کسی نے سمجھ آئی کہ نہیں آئی. جا کے علم لینا او دی اہمیت ہو رہے آ کے انہوں نے علم دینا جڑے صرف فیساں دی وجہ تو بیٹھے ہیں. پھر علم بھی اتنا ہی ہونا آئی تربیت بھی اتنی ہی ہونی آئی. اتھے پہ کہانی یہ ہے کہ حضرت نام میرے ذہن تو فوری اتر گیا انہیں آ جاندے بڑے بزرگ ہیں برے صغیر دے حضرت مجدد الافسانی رحمت اللہ تعالیٰ علیہ بڑے ایک سلسلے دے سربراہ. آپ کدی بھی اپنے استاد بیٹھے ہیں جس پاسے استاداں دا گھر آئی اپنے پیر بھی اتے نان کرتے اس سائیڈ دے اپنیاں لتاں نان کرتے جدے استاداں دا گھر آئی. تے میں اللہ دی عزت دی قسم کھا کے آنا ممبر رسول تے بیٹھا میں ویکھیا مروہ دی پہاڑی دے نال ایک بیلی ستا پیا تے کعبے لتاں کیتی پیا. وہ بندے 3-4 آن کوئی برے صغیر دے وہ منٹ بعد جاون تو لتاں تو پھد کے نہ سیدھیاں کرے وہ سیدھیاں کر کے ہٹے نو بیڑی پیتا مڑ لتاں اندائی کرنا. جدو میں ویکھیا میں بھی صحیح کر رہا میں انہوں نے روک کے آگیا میں کہا تسی اپنا ٹائم ضائع نہ کرو یہ دیاں صرف لتاں پٹھیاں نہیں یہ دماغ بھی پٹھا ہو چکا ہے. ہدایت جڑا کعبۃ اللہ دا حیا نہیں کرتا اپنی تو میں گل ہی نہیں کر رہا 70 سال دے بڈھے میں ذرا پردے چ گل کرنی ہے میں مجبور ہاں رہ بھی نہیں پیا سکتا تے میری ماواں بہناں بھی بیٹھی ہیں اشارے نال گل کرنا کہ 70 سال دے بڈھیاں نو اج تائیں اس گل دا ول نہ آیا کہ پیشاب کرنا ہے تے کتھے کرنا ہے تے منہ کیڑے پاسے کر کے کرنا.
دھیاں شرم تو سر ہیٹھاں کر لیندیاں بابے نو 70 سال دے بڈھڑے نو ہن بھی شرم نہیں. میں سارے دی گل نہیں کر رہا, تسی میری گل دی تائید بھی کر سو کہ واقعی حالی ہو جے لوگ موجود. ادب نہیں تے کچھ بھی نہیں. سنو ادب دا مقام کتنا ہے. ہر روز نہیں سن دے کہ حضرت جنید بغدادی ولیاں دی جماعت دا سردار اللہ مقام کی میں عطا فرمایا. بھئی پہلوان آئی نا, بادشاہ دا پہلوان آئی, پہلوانی کرتا ہی کھیڑا کھیڑن والے دا ایڈا دین نال چوکھا تعلق ہوندا. کھیڑ بندی ہو سڑے جیسے نماز دا ٹائم ہو. ہن کئی بندے سبحان اللہ نہیں آتے پہ, انہاں نوں پتہ ہے بابا نور شاہ دا میلہ لگنا ہے تے کھیڑ تے کون سبحان اللہ, ساری سبحان اللہ ہی ٹائم مکا لیں گے. پہلوان ہے, کھیڑا کھیڑدا ہے. اسے وقت دے وچ ایک سید زادہ گھر فاقے آ گئے, دیاں بھکھیاں بیٹھیاں پریشان ہے, مزدوری دیندا کوئی نہیں جو سید ہے, اس کو کام کی میں کروائی سائیں تے خالص خون آئی میرے نبی دا, پین سجدہ نہیں آئی. یار کی سن دے, میں پڑھ گیا. سید آئی خالص خون, آل نبی اولاد علی, کسی دے سامنے ہاتھ پھیلاونا اپنے واسطے موت سمجھدا ہے, منگ بھی نہیں سکتا, مزدوری نوکری تے رکھتا کوئی نہیں, تے ظاہر ہے گھارے تے کوئی شے آنی ہے تے پکڑی ہے. کئی دن ہو گیا فاقہ کشی تے, آخر ایک دن مجبور ہو کے ٹریا, جا کے بادشاہ دے دربار چکھن لگا. بادشاہ سلامت سنے ہے تیرا پہلوان بڑا نامی گرامی ہے, تو اعلان کروا چھوڑے ہے جڑا انہوں اٹھا دے وے انہوں بڑے انعام دے ساں, تے میں چیلنج کرنا میں دے نال کشتی لڑنا. بادشاہ نے آکھیا تو جانتا ہے کہندہ نام پہ لینا ہے, تو تیلی پہلوان, او پھولو پہلوان, او رستم زمان. فرمایا ایک کشتی طاقت نال نہیں لڑی جاندی, دا نال لڑی جاندی ہے, جڑا دا میرے کولے تیرے پہلوان کول بھی نہیں. اس نے کہا اچھا تو میرے پہلوان نال کشتی لڑ سے پتہ ہی میری شرط دا, دس دیو بادشاہ سلامت. بادشاہ کہنے لگا شرط ہے کہ تو جت گیا تے بے شمار انعام دے, تے جے تو ہر گیا نا تو کیتا ہے ساڑھے نال مذاق, میں تیری گردن اڑا دے سا. اس نے کہا میں نے قبول ہے, لیکن ایک میری بھی شرط ہے, 1 مہینے دا راشن میں دے دے ہو تے مہینے بعد میں آ کے دے نال کشتی لڑ سا. ہر گئے ہوں تے قتل کر چھڑے ہے, جت گئے ہوں تے باقی انعام چا دے گیا. بادشاہ وہ مہینے دا راشن چا دیتا, اے لے کے ٹر پیا. پچھلے بیلیاں آکھیا وزیر مشیر انہاں کے بادشاہ جو ہویا ہے اے ٹھگ گئی, اس کوئی ہٹ کے آونا ہے, یہ کشتیاں لڑن والا ہے, شکل تو نہیں پیا دستا, ٹھگ گئی تے تساں اینوں مہینے دا راشن چا دیتا. بادشاہ بولے ہو سکتا ہے تہاڈی گل سچی ہوے, لیکن اے دا چہرہ ٹھگاں والا نہیں لگدا. راشن لے کے گھر آ گیا. میری ماواں بہناں بھی اس گل نوں بڑی توجہ نال سن. وہ جدو راشن گھر لے کے آیا مہینے دا تے کافی سارا راشن تے بیوی نوں لے آ کے دیتا کہ کرما لیا ہے, پکا تے بچیاں نوں کھوا. اس نے کہا کھوائندی تو ہاں, پر پہلے یہ دسو بھی یہ لے کدوں آئے نہیں سمجھ. اس نے کہا اللہ والی ہے لے تو پکا, تیرا کام ہے پکانا. اس نے کہا میرا کام صرف پکانا نہیں, میرا کام ہے حلال پکاونا. پہلے 10 کتھوں لے کے آئے ہیں, اللہ خیر سکھ رکھے. آج کل دا ماحول میرے پیکیاں دی شادی ہے, تو بھاویں ڈاکا مار مینوں 12,000 دا میک اپ لیا دے. اچھا کبڑی میں نہ آتے اس تے میری ماواں بہنا کبڑی میں نہ, تو صحیح کابر تو سبحان اللہ نہیں آتی. کتھوں لے مزدوری تے دیندہ کوئی نہیں, پین تو سکدا نہیں, 10 پیسے حلال دن یا حرام دے. کاش ساڑیاں ماواں بہنا
ਸਾਡੀਆਂ ਬੀਵੀਆਂ ਸਾਡੇ ਘਰਾਂ 'ਚ ਵੀ ਔਰਤਾਂ ਪੁੱਛਣ ਲੱਗ ਜਾਂਦੀਆਂ ਤੇ ਫਿਰ ਸਾਡੇ ਘਰਾਂ ਦੇ ਹਾਲਾਤ ਵੀ ਬਦਲ ਜਾਂਦੇ। ਥੋੜੀ ਰੋਜ਼ੀ ਇਹ ਐਬ ਨਹੀਂ ਹੈ, ਹਰਾਮ ਦੀ ਰੋਜ਼ੀ ਐਬ ਹੈ। ਰੋਜ਼ੀ ਥੋੜੀ ਵੀ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਹੋਵੇ ਹਲਾਲ ਦੀ ਤੇ ਕਦੀ ਫਰੀਦ ਜੰਮਦਾ ਹੈ, ਕਦੀ ਕੁਤਬੇ ਅਲੀ ਜੰਮਦਾ ਹੈ, ਕਦੀ ਮਿਹਰੇ ਅਲੀ ਜੰਮਦਾ ਹੈ, ਕਦੀ ਤੌਸੇ ਦਾ ਸਰਦਾਰ ਜੰਮਦਾ ਹੈ, ਕਦੀ ਮੂਸਾ ਪਾਕ ਸ਼ਹੀਦ ਜੰਮਦਾ ਹੈ, ਕਦੀ ਕਾਦਰ ਬਖਸ਼ ਵਾਲਾ ਅਬਦੁੱਲਾ ਸ਼ਾਹ ਕਾਦਰੀ ਜੰਮਦਾ ਹੈ। ਜੇ ਹਲਾਲ ਖਤ ਹੋਏ ਹੋਵੇ ਤੇ ਫਿਰ ਪੁੱਤਰ ਵੀ ਅੱਲਾਹ ਦੇ ਵਲੀ ਜੰਮਦੇ ਨੇ। अलामा इकबाल पैदा होए ना तो मां आप का दुध नहीं पी पीवेंदी, बकरी का दुध पी पीवेंदी। शेख नूर मोहम्मद घर आया ते आके पूछदा है, उदों रिवाज कोई नहीं आई भाई औरतां उपरा दुध पीवावन, हर मां अपना दुध पीवेंदी है। फरमाया तू मेरे पुत्र नूं क्यों नहीं अपना दुध पीवा रही? उस अगे गल है कि दुध दा ताल्लुक है तेरी कमाई नाल ते मैनूं तेरी कमाई ते शक है ते मैं अपने इकबाल नूं ओह दुध पीवावना नहीं चाहती जड़ा मशकूक होवे। उस कहते जड़ा तू पे पीवाईनी है इस ते किवें पक गई बई ये हलाल दा है। उस कहे जड़ा मां प्यो मैनूं जेवर दिता ही ओह वेचिया वेच के बकरी लई, उस बकरी दा दुध पे पीवाईनी आ, इंशाअल्लाह गुलाम रसूल बनसी। दस कित्थों लैके आए? बीवी घर वाले तो पुछदी पई कित्थों ले आए? अज डकैती दा माल आवे, चोरी का माल आवे, लुट का माल आवे, ठगी का माल आवे, कोई पूछण वास्ते तैयार ही नहीं। जदा कोई पूछण वास्ते तैयार नहीं तो फिर घर च बरकत किवें आवे? और जदों कोई हलाल की तहकीक करन वास्ते तैयार नहीं तो फिर मैं बड़ी जिम्मेदारी नाल आख रहा फिर औलाद अदब वाली किवें होवे? खवाया हलाल जावे ते औलाद बेअदब नहीं हो सकती, खवाया हराम जावे ते औलाद हया वाली ते अदब वाली नहीं हो सकती। ते अगर तुसी नाराज ना हो तो एक जुमला मैं होर भी आखे बगैर नहीं पे रह सकता। नाराज हो भी गया तो बेलियो मैं मना लेना तुहाडे पैर शैर फद के। साडा निजाम हो रहा असी जिंदगी ते यजीद वाली गुजारना चाहते हैं, मौत हुसैन वाली मेरे भाइयों इंज नहीं हो सकता कि जिंदगी यजीद वाली गुजरे मौत हुसैनी होवे। नहीं, जे पीर हुसैन वाली मौत लेना चाहते हैं तो फिर जिंदगी भी गुलामी है हुसैन विच गुजरनी। कित्थों लैके आए? आखिर दसना पै गया भी ये तो अल्लाह वाली हुण पकैंदी नहीं। दसिया बादशाह सलामत दे पहलवान नाल शरत ला के आया, महीने का राशन लाया। महीने बाद हो सके की होना हो सके जे मैं जीत गया तो सारी जिंदगी का मसला हल हो जाए, तो जे हार गया तो मुड़ उस गर्दन उड़ा देनी हो सके जे हार तो पकिया जावना तो क्या लड़नी है कुश्ती तो हार जावना ते जे तेरा सिर ना उड़ा देवना तो फिर तेरे तो बगैर जीवन का फायदा ही कोई नहीं, मोड़े दे खावन दी चस्काई। उस अगर मैं मुड़ भी नहीं पकाई तो कर्म वाली तू पका ला, मैं तेरे नाल वादा करना है इंशाअल्लाह दा मेरे को इो जी है ना, मैं हरदा नहीं है जित के उस वक्त करीब आ गया। लोग बादशाह नूं आख रहे हैं उसको ही आमना है, एवें बैठा इंतजार करना है। थोड़ी देर बाद वेख्या ते बाबा जी तू टुरिया आंदा ही, बादशाह की जान भी जान आई। चलो आ ते गया ना, हरे मरे जो कुछ होवे मेरे तो गल लवे। ये आ गया पेड़े च, कुछ लोग आखन लग गए यार जी एडा कमजोर होंदा ना ते ये फिर आमना इस कोई नहीं, वाकई इहदे कोल कोई दा है। जदा पेड़े च आ गए हाथ जोड़ी होमन लगी ते ये बाबा फकीर मस्कीन सैयद आदा है जुनेद जरा कान ते मेरे होठां दे नजदीक कर। जदों कान नेड़े कीता ना ते कान ने चाहदा मैनू पता है तू बहुत बड़ा पहलवान है ते मैनू कोई वल शल नहीं आंदा कुश्ती दा, मैं तो एक बहाना बनाया ही। असल गल है कि मैं हाँ सैयद ज़ादा मंग सकता नहीं, मजदूरी देंदा कोई नहीं, बच्चे भुखे उन्होंने रिस्क का इंतजाम करने वास्ते ये दा मारे आई। उस हुण मैनू की आखना चाहना है? फरमाया अज एक मेरे नाल सौदा कर ला, तू जान के मेरे को इस पेड़े च बह जा, मैं वादा करना माशर के मैदान च नाने मुस्तफा तू तेरी शफात करवा दे। अगर थके ना हो तो दो एक जुमला में और पढ़ सके। दो सैयदजादियां किसी मुसीबत मुबतला सफर ते मां बेटी टुरियां, एक वस्ती रात पै गई।
ਕਿਸੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਕਿ ਭਾਈ ਕੋਈ ਇੱਥੇ ਹੈ ਮੁਸਾਫਰਾਂ ਨੂੰ ਰਾਤ ਰਵਾਉਣ ਵਾਲਾ? ਉਸਨੇ ਦੱਸਿਆ ਦੋ ਘਰ ਨੇ, ਇੱਕ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਇੱਕ ਯਹੂਦੀਆਂ ਦਾ। ਆਖਣ ਲੱਗੀਆਂ ਭਾਈ ਅਸੀਂ ਮੁਸਲਮਾਨ ਹੈ, ਸਾਨੂੰ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਘਰ ਵਿਖਾ। ਮੁਸਲਮਾਨ ਦਾ ਘਰ ਵਿਖਾਇਆ ਗਿਆ, ਜਾ ਕੇ ਦਸਤਕ ਦਿੱਤੀ, ਮੁਸਲਮਾਨ ਬਾਹਰ ਨਿਕਲਿਆ। ਕੌਣ ਹੋ, ਕਿਵੇਂ ਆਏ ਹੋ? ਨਬੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਹੈ, ਨਬੀ ਦਾ ਖੂਨ ਹੈ, ਮੁਸਾਫਰ ਹੈ, ਰਾਤ ਬਣੀਏ। ਅਗਰ ਤੂੰ ਇੱਕ ਰਾਤ ਸਾਨੂੰ ਰਵਾ ਲਵੇਂ ਨਾ, ਅੱਲਾ ਤੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋਸੀ। ਉਹ ਤਿਨਕ ਕੇ ਆਦਾ ਇੱਥੇ ਤੇ ਹਰ ਦੂਆ ਬੰਦਾ ਸੈयद ਬਣਿਆ ਵਦਾ ਹੈ, ਹਰ ਬੰਦਾ ਸੈयद ਬਣਿਆ ਵਦਾ ਹੈ। ਅਗਰ ਤੁਸੀਂ ਸੈयद ਹੋ ਤਾਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਕੋਈ ਸਨਦ ਹੈ, ਕੋਈ ਸਰਟੀਫਿਕੇਟ ਹੈ ਸੈयद ਹੋਣ ਦਾ? ਆਖਣ ਲੱਗੀਆਂ, ਅੱਖਾਂ 'ਚ ਆਂਸੂ ਆਏ, ਆਖਣ ਲੱਗੀਆਂ ਭਾਈ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਇਤਬਾਰ ਕਰ ਲਵੇਂ ਆ, ਅਸੀਂ ਝੂਠ ਬੋਲਣ ਵਾਲੇ ਲੋਕ ਨਹੀਂ ਹੈ, ਅਸੀਂ ਨਬੀ ਦਾ ਖੂਨ ਹੈ, ਅਸੀਂ ਨਬੀ ਦੀਆਂ ਬੇਟੀਆਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਤੂੰ ਕਲਮਾ ਪੜ੍ਹਨਾ ਹੈ, ਤੇ ਸਨਦ ਹੋਰ ਤੇ ਸਾਡੇ ਕੋਲ ਕੋਈ ਨਹੀਂ। ਉਸ ਕਹੇ ਜਾਂ ਕੋਈ ਸਨਦ ਵਿਖਾਓ ਜਾਂ ਅੱਗਾ ਕਿਸੇ ਹੋਰ ਪਾਸੇ ਚਲੇ ਜਾਓ, ਹਰ ਬੰਦਾ ਸੈयद ਬਣਿਆ ਵਦਾ ਹੈ। ਇਹ ਰੋ ਕੇ ਉਸ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਨਿਕਲੀਆਂ। ਪੁੱਛਿਆ ਉਹ ਯਹੂਦੀ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਕਿਹੜਾ ਹੈ? ਪਤਾ ਲੱਗਾ ਰਾਤ ਗੁਜ਼ਾਰਨ ਵਾਸਤੇ ਉਹਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਗਈਆਂ। ਮੇਰੇ ਭਾਈ ਹੁਣ ਬੜੀ ਤਵੱਜੋ ਨਾਲ ਸੁਣਨਾ, ਇਹ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਗਈਆਂ, ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕਾਇਆ। ਅੰਦਰੋਂ ਖੜੇ ਹੋ ਕੇ ਯਹੂਦੀ ਪੁੱਛਦਾ ਕੌਣ ਹੋ? ਦੱਸਿਆ ਅਸੀਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਨਬੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਹੈ। ਇਹ ਤੜਪ ਗਿਆ, ਕਿਵੇਂ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਏ? ਅਸੀਂ ਰਾਤ ਗੁਜ਼ਾਰਨੀ ਹੈ। ਇਹ ਆਖਣ ਲੱਗਾ ਇੱਕ ਲਮਹਾ ਇੱਥੇ ਹੀ ਰੁਕੋ, ਮੈਂ ਹੁਣੇ ਆਇਆ। ਇਹ ਵਾਪਸ ਗਿਆ, ਜਾ ਕੇ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨੂੰ ਆਂਦਾ, ਉਹ ਕਰਮ ਵਾਲੀਆ ਉੱਠ ਵੇਖ ਤੇ ਸਹੀ, ਤੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਅੱਜ ਕੌਣ ਆ ਗਿਆ? ਅੱਜ ਉੱਠ ਜਲਦੀ ਜਾ। ਪੁੱਛਣ ਲੱਗੀ ਕੌਣ ਆਇਆ, ਤੂੰ ਕਿਉਂ ਇਤਨੀ ਜਲਦੀ ਹੈ? ਹਵਾਸ ਬਾਖਤਾ ਉਹ ਆਂਦਾ ਅੱਜ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਨਬੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਸਾਡੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਈਆਂ, ਰਾਤ ਰਮਣਾ ਚਾਹੁੰਦੀਆਂ। ਉਹ ਪੁੱਛਦੀ ਹੈ ਫਿਰ ਤੂੰ ਦਰਵਾਜ਼ਾ ਨਹੀਂ ਖੋਲਿਆ? ਮੇਰੇ ਲਈ ਹੈ, ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲਿਆ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਲੈ ਕੇ ਅੰਦਰ ਆਵੇਂ ਆ, ਬਹਾਵੇਂ ਆ। ਜ਼ਰਾ ਮੈਂ ਅਗਰ ਪढ़ ਸਕਿਆ ਔਰ ਤੁਹਾਡੇ ਤੱਕ ਪੈਗਾਮ ਪਹੁੰਚਾ ਸਕਿਆ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਹੈ ਦਿਲ ਈਮਾਨ ਨਾਲ ਲਬਰੇਜ਼ ਹੋ ਜਾਸਨ। ਜਿਹੜਾ ਜੁਮਲਾ ਇਸਨੇ ਅੱਗੋਂ ਆਖਿਆ, ਇਹ ਆਖਣ ਲੱਗਾ ਤੇਰੀ ਗੱਲ ਤੇ ਠੀਕ ਹੈ, ਲੇਕਿਨ तू नहीं जानती, मैं सुनिया मुसलमाना दे नबी दी धीयां होंदियां न पर्दे वालियां। मैं हाँ खैर मार, मैं इस वास्ते दरवाजा नहीं खोलिया कि दाई मेरियां नजरां उन्हां दे पर्दे ना पै जावे। तू जा लेके आ, अलहदा कमरे च बिठा और बिठा के उन्हां दी खातिर मदारात कर, अपनी औकात तू वध खिदमत करना। इसने ले आया, बिठाया, हथ पैर धोए, अपने हथा नाल पानी पा के हथ पैर मल के धोआ के बिठा के खुद खाना तैयार किया, खुद खाना पेश किया। खाना पेश करके खिदमत बह गई। उदू बीबियां ने हथ उठाए, मौला अपने हबीब का सदका इन्हों हिदायत दे, इन्हों हिदायत दे। इदू ओ मुसलमान सुता, अख बंद हुई, ख्वाब वेख्या पुल सिरात हुजूर तशरीफ फरमाए, हौजे कौसर ते हुजूर तशरीफ फरमाए। एक गया हुजूर को जाके आदा, हुजूर मैं भी जनाब दा उम्मती हां, तुहाडा कलमा पढ़िया उम्मती हां, मैनू भी जामे कौसर अता फरमाओ। मेरे मुस्तफा ने फरमाया कोई मेरे उम्मती होवन दा सनद है, कोई सर्टिफिकेट है मेरे उम्मती होवन दा? हुजूर जुबान नाल ही ते तुहाडा कलमा पढ़िया, होर ते सनद कोई नहीं। फरमाया राती मेरियां बेटियां तेरे दरवाजे ते आईयां, उन्हां दे कोलों साथ सैयद होवन दे सनदा मंगदा है, मेरे कोलों बगैर सनद जाम मंगदा है। बस अख खुली, दौड़िया आके दरवाजा खड़काया। यहूदी उठिया गया, दरवाजा खोलिया। तेरे घर कोई मेहमान है? हाँ मेहमान है। वो मेहमान मेरे नाल टोर दे। क्यों तेरे नाल टोर दे? तू है काफिर, वो है ना साडे नबी दियां धीयां, मैं मुसलमान हाँ, साडा हक बनता है, मैं उन्होंने लमन वास्ते आया। उसने आख्या बाकी गल्लां ते बात दियां, ये मैनू काफिर ना आखी। वो ते क्यों ना आखा, शामी ते तू यहूदी सुता है? उसने आख्या हाँ सुता ते यहूदी आम, लेकिन उसे नबी ने जिस तेरे को हौजे कौसर ते सनद मंगी है उम्मती होवन दी, उसे आके मैनू भी अपना कलमा पढ़ा छोड़े। मेरे भाइयों, ये हया ते अदब बहुत कम दी शै। जड़ा हया करदा है, जड़ा अदब करदा है इन्हां हस्तियां दा, वो हमेशा कामयाब ते कामरान होंदा। मैनू एक भाई ने फरमाइश की थी, वो थोड़ा अली अकबर बेली तो मेरा पुराना है तो वॉल्यूम नहीं पिया खुलेंदा, तो मेरा गला भी थोड़ा जिहा इसको थकिया महसूस होंदा है। ते ओ फरमाइश उन्हां मैनू कीती ते मैं ओ दे दो जुमले
اندر بڑے سریلے لوگ بیٹھے انہاں دی موجودگی خصوصاً قاری شاہد صاحب تے ماشاءاللہ ترنم دے بڑے زبردست مائے تے مینوں نہ حکم دیتا بھی جیو گل تسی ضرور سنانی تے میں آخر نہیں آکھنا چاہنا جڑا انہاں دے بوئے دا حیا کردا ہے جے او ریت وچ پیر وی چپاوے نا تے جنت دے محل بنا کے ویچ چھڑے گل تسی سمجھ گئے ہو کہ جے انہاں دے بوئے دا گدا انہاں دا ادب تے حیا کرن والا بہلول دریا دے کنارے تے بیٹھ کے ریت وچ پیر پا کے آکھے جے نا کہ اے عام ریت والا کوٹھا نہیں ہے جنت دا محل ہے تے زبیدہ گل دا ہار دے کے اے ریت دا بک اپنے دوپٹے چ پا کے اپنی انا نو قتل کر کے لے کے آ جاوے تے اللہ اس نو وی جنت دا گھر بنا دی وجہ کہ لجپال ہی بڑے اچھا ایمانداری نال دسو بھائی قاسم بھائی علی اکبر بھائی خضر دیگر احباب جتنے بھی سارے نے مل کے محفل کرائی اے چوکھے بندے والی نکاڈ گلیں چلو انہاں نہ گلے ہومن شریک ہیں نا بابے نور شاہ چوکھے گلے بیٹھے کیوں ہیں اتنی رات کیوں زمین پہ بیٹھے ہیں اٹھاں بے کے سن دے پہ او دی وجہ ہے کہ جنہاں دے اے نوکر ہیں جنہاں دی انہاں نوکری کی تھی او ایڈے شان آڑن کے اپنے دروازے تے آمن آڑے کسے نو خالی جا تائیں تے حکم صاحب نے او شیر لکھن کہ ہوندے ڈھیر وڈے لجپال نے نوکر زہرا دے او نوکر ہوندے ڈھیر وڈے لجپال نے نوکر زہرا دے او نوکر زہرا دے او رندھے مران تو بعد وی نال نے نوکر زہرا دے او نوکر زہرا دے کون کون نوکر ہے اس طرح کوئی دادا بڑا کمال شعر ہے ایک استعارہ ہے میں دی تشریح نہیں کرنی تاریاں نو سون نہیں دین دے فجر بھی جلدی ہون نہیں دین دے کر چھڑ دن یار کمال تے نوکر زہرا دے نوکر زہرا دے نوکر زہرا دے میں بڑے یقین نالے گل کر سکنا کہ اگر رات دے اس پچھلے پیر بابا نور شاہ بخاری دے دربار دے دامن سین اچ بیٹھ کے اگر اسی اپنے ہتھاں نو اٹھا کے صرف اس جملے دے نال اپنے ہتھاں نو لہرا لئیے انشاءاللہ ایک مووی ہے بھی بن دیئے انہوں بھی میں عرض کرنا کہ یہ بھی سارے اینڈ ذرا گھمائے ایک مووی اللہ دے فرشتے بھی بنائیں دے پیر اس مووی نے قبر اچ بھی کام آنا ہے حشر اچ بھی آنا ہے کہ جدا اللہ دے حبیب اور آپ دی آل اصحاب دا ذکر ہو رہا ہے موزہ ہاشم چاکر دو برجی دے غلامان مصطفیٰ ہتھاں نو لہرا کے نال نال پڑھ دے پایا بڑا کمال شعر کہ حسن حسین پاک ہے امی حسن حسین پاک ہے امی سارے حاکم جس دے کمی کل غوث کتب ابدال نے نوکر زہرا دے نوکر زہرا دے سبحان اللہ
اللہ پاک بانیاں نے محفل اس محفل پڑھن والےاں نوں سنن سناون والےاں نوں میرے بھائیاں نوں بزرگاں نوں دوستاں نوں ماواں بہناں بیٹیاں نوں اللہ سب تے اپنا خاص فضل فرماوے سب تے کرم نوازی فرماوے اے سنگتاں اے صحبتاں ہمیشہ قائم و دائم رکھے آمین بجاہ النبی الکریم وما علینا الا البلاغ